مسکرا کے بولو سبحان اللہ۔ وقت نہیں چاہتا، بس ایک ہی گل سنا مت اجازت چاہما۔ کملی والے آقا مدینہ طیبہ تو ہجرت کر کے مدینہ طیبہ آئے مکہ المکرمہ تو حضور باہر آ کے اپنی قمیض دے بٹن کھول کے لمبے لمبے سانس لیندے۔ صحابہ پوچھے حضور ادھر کیے؟ میرے حضور نے فرمایا انی لاجد نفس الرحمن من قبل الیمن۔ صحابہ ادھر مشرق یمن وچ ایک کرن شہر ہے، اتھا میرا عاشق وسدا ہے۔ یہ پنجابی زبان چاکا تے میرے نبی نے فرمایا صحابہ مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں نے، مینوں عاشق والو ٹھنڈیاں ہواواں ہوندیاں۔ او عاشق مدینہ دے وچ حضور نوں ملن تے تڑپدا ہے، روز ماں دے قدم آ کے پکڑ لیندا، اماں اجازت دے جا کے نبی ویکھاواں۔ اماں روز کہہ دیندی پترا اب ایسا نہ بیمار نبی نہیں، اکھاں تے نبی نہیں آ، اب ایسے تو چلا گیا میری پیچھے کون خدمت کرے گا، کون دیکھ بھال کرے گا؟ اب ایسے پترا نہ جائیں، روز ماں دی خدمت کر دینے، ماں دے آکھے لگے مدینہ نہیں جاندے، ویکھ ماں دیاں خدمتاں۔ میں پیغام دینا چاہنا میرے نوجوانوں، میرے نبی دا کلمہ پڑھنے والے ہو، انہیں ویکھنا نبی ہے، کتے دنیا داراں دے وچ جا کے نہیں بیٹھنا، کتے وقت ضائع نہیں کرنا، انہیں نبی نو ویکھ کے صحابیت دا مقام لینا ہی۔ لیکن ماں دے کول اجازت نہیں ملی، اور نبی نو ویکھن نہیں گیا، نبی نو ویکھن نہیں جاندا، روز ٹھہر جاندا ہے۔ اج دا نوجوان ماں آکھے پترا کتھے چلا ہے یا رات نو لیٹ کیوں واپس آیا ہے، تے پتر انج دی کوری پا کے ویکھدا ہے، اگلی واری ماں یا باپ نو جرت نہیں ہوندی کہ میں اپنے پتر نو پوچھنا میں کتھے گیا ہے۔ نانا میری تقریر دا پیغام لے کے جایا جے، انج دا کردار کرو، اگو انج دا سر سٹ کے ان دا ادب تے احترام تے حسن سلوک کرو، انہوں تو آڈے اتے فخر ہوئے کہ آ میرا پتر میرا بڑا فرما بردار ہے۔ گرامی قدر حضرات، ماں دے کلو روز اجازت لیندے، ماں روز کہندی پترا میں بڑیری بیمار، جے توں ٹر گیا پیچھے میرا کون خیال کرے گا، کون میرا خیال کرے گا؟ وعدے دے مطابق آخری گل کرنے لگا، ایک دن روندے روندے ماں دے قدم پکڑ لے تو رو کے آکھے اماں اج جے نبی نہ ویکھن گیا اج کلے جا پھٹ جائے گئی، اماں جے نبی نہ ویکھن گیا اج عشق دا انج دا جوش تے پامڑ پیا بلدائی، اماں مینوں اجازت دے جا کے نبی ویکھاواں، آ کے تینوں بھی دساں گا سارا جگ بنان والے نے اپنا ماں کی کڈا کو سونا بنایا ہے، اپنا یار کڈا کو سونا بنایا ہے۔ تے پتر تے ماما کدوں روندے نہیں نہ ویکھے جاندے، ماں نے ویکھیا میرا پتر رو رہا تے ماں نے پکڑ کے سینے نال لا لیا تے آکھ دی پترا رو نا، تو میرا بڑا فرما بردار ہے پترا، میں سنیا ہے 4 کڑیاں جاندیاں لگدیاں مدینہ طیبہ تے 4 ہمتیاں لگدیاں نے، 8 کڑیاں دا ویلا دینیاں، 8 ویلیاں دا ٹائم دینیاں، میرا پترا جا تے اوندے پوندے پاری واپس آ جائیں، نبی مل گئے تے زیارت کر لیں، نہ ملے تے او ڈکی نہ، تیری پیچھے تیری ماں بڑیری بیمار ہے، توجہ رکھے آجے، دیکھ ماں دا فرما بردار تے نبی نو میرے چلے آئے، ماں دے کلو اجازت لئی، خجاں ویسے کرنے ٹورے ٹورے مدینہ طیبہ آیا رے، دوڑ دوڑ کے پیراں وچ چھالے بہ گئی، دوڑ دوڑ کے زلفاں بکھر گئیاں رے، والا وچ دھوڑ پہ گئی، اونٹ دکھن دا لباس بھی پھٹ گیا ہے، دوڑ دوڑ کے مدینے آرے، عرض کیتی یا اللہ انی زندگی دے دے جا کے تیرا ماہی ویکھیا، یا اللہ کتے روندیاں زندگی نہ گزر جاوے، یا اللہ مدینہ طیبہ جا لین دے، خواجہ ویسے کرنی توڑ دے آ رہی، جڑے بلے مدینہ طیبہ دی جوئی آ گئی، چھوٹے چھوٹے بچے پہ کھڑ دے نہیں، بچیاں نو پکڑ کے سینے نال لایا ہے، کدے مٹی چم دے نہیں، کدے بچیاں دے نال پیار کر دے نہیں، بچیاں نو چم کے آخ دینے بچیوں بڑے مقدر والے اوتھے وس دے جتھے رب دا ماہی سان لیندا، بچے اوتھے وس دے جتھے رب دا ماہی سان لیندا، کدے مٹی چم دے نہیں، کدے مدینے دے در دیوار چم دے نہیں، چم چم کے اکھاں نال لاوندے نہیں، عاشق دی بولی چ بول گیا کھاں تے خواجہ ویسے کرنی کندے نے تینو چم چم اکھاں دے نال لاواں، اے مٹی ہے
مدینے دیے لکھوار لکھوار صدقڑے میں جاواں اے مٹی مدینے دیے خواجہ ویسے کرنی ٹرے ٹرے نبی کریم دے حجر دے قریب آ گئی آگے دروازے دے دستک دیتی اندروں اما عائشہ دی آواز آئی اما عائشہ بول کے آخریاں بار کون ہے عرض کیتی اما جی کچھ ہوما تے دساں کون ساری ہستی یار پیچھے قربان کرے آیا اپنا کچھ ہووے تے دساں کون اما عائشہ بول کے آخریاں دس تیرا نام کی ہے عرض کیتی اما جی میرا نام ویسے نبی نو ملنے آیا اما عائشہ بول کے آخریاں نبی دے گھر کوئی نہیں حضرت ویسے کرنی روئی جا رہی عرض کیتی یا اللہ لگدا روندیاں ساری زندگی گزر جانی ہے خواجہ ویسے کرنی نے ہاتھ بن کے عرض کیتی اما جی پردے پیچھے ہو جاؤ ماہی تے مینوں ملیا کوئی نہیں اما جی ادھر دیوار ویکھ جاواں او بستر ویکھ جاواں او چار پائی ویکھ جاواں جتھے رب دا ماہی وسدا ہے اما عائشہ فرماندیاں میں پردے پیچھے ہو گئی او آگے کدے برتناں نو چمدا ہے کدے نبی دے پیالے نو چمدا ہے کدے نبی دے بستر نو چمدا ہے کدے نکیاں نکیاں چیزاں نو چمدا ہے جان لگے عرض کیتی اما جی میں ڈر چلاواں اما عائشہ بول کے آخریاں اویس نبی نو ڈیگ لے عرض کیتی اما جی میری پیچھے وڈیری بیمار نبی نہیں ماں میں اپنی ماں نو چھڑ کے آیا میں اپنی ماں دی جا کے دیکھ بھال کرنی ہے اما جی میں ٹر چلے آواں نبیان دے سلام دے آجے نالے عرض کرے آجے تواڈا غلام کرن وچوں ویسے آیا ہے کملی بانے آقا آ گئی ادھروں اویس مدینے دی جوچ باہر نکل گئی حضور نے آ کے ویکھیا گھر وچ بڑا عجیب خوشبو تے رونق ہے پوچھیا گھر کون آیا ہے اما عائشہ نے عرض کیتی لاجوالا کوئی اگر عاشق اویس آیا ہے حضور نے فرمایا صحابہ جاؤ انہوں لے کے آؤ او دیکھو کتھے رہ گیا ہے آپ تے ٹر گیا ہے محمد ویڑے خوشبواں چھڑ گیا محمد ویڑے خوشبواں چھڑ گیا ہے خواجہ ویسے کرنی مدینے دی جوچ باہر نکل گئی جڑے پہلے اپنی ماں دے قریب آ گئی ماں دے قدم پکڑ کے روئی جا رہی ماں نے آکھا اویس نبی نو مل آیا ہے اویسیاں چیخاں نکل گئیاں عرض کیتی اما لگدا روندیاں ساری زندگی گزر جانی ہے اما نبی نہیں ملے اما نبی کتے گئے سڑائی ماں نے پکڑ کے سینے نال لایا آنکھیں پترا نبی نو اڑی گیا کیوں نہیں عرض کیتی اما میں نو آپے تھوڑا ٹائم دیتا سی آئی اما میں تیری وجہ تو واپس آ گیا اما تیری وجہ تو نبی نو نہیں اڑی کیا ماں نے آنکھیں ماں دیا فرما بردارا ماں دے آنکھیں لگن والی آئی جعفر دینو تیری ماں دی دعائی سارا جگ نبی دا ذکر کرے گا نبی صحابہ وچ تیرا ذکر کرے ماں نے آکھے جعفر تیری ماں دی دعائی سارا جگ نبی دا ذکر کرے نبی صحابہ چ بیٹھ کے تیرا ذکر کرے گا پھر او وقت ماں دی دعا دی وجہ تو آیا
میرے نبی نے فرمایا صحابہ میرا جبہ مبارک لے جے آجے جڑا میرے ایسا نہ ملے نا نواک میری امت دی بخش دی دعا کرے میری امت دی بخش دی دعا کرو جی توڑا ذوق ہوئے جی جاگ دے بیٹھے ہو تھکے نہیں تے ایسا گال تجمع حضرت سخی سلطان باہو دے کلو کرا کے دے ماں چلو نہ بولو سبحان اللہ پھر کسی میں لکڑا لماں نہیں پھر ایک زبان ہو کے بولو جے بولنا تھے حجے بھی ڈل لے ہاتھ چوکے بولو سبحان اللہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی آپ فرمان دینے عشق ماہی دے اینا لگیاں کون تو جاوے میں کی جانا ازائی تیشک دی جیڑا در در جائی چکاوے نا خود سوے تینا سوڑ دے ہتھی ستیاں آئیوڑ جگاوے میں قربان ایسا عشق دبا ہو جڑا بچھڑے یار ملاوے ہو